السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مارکا جویں تہاکوں معلوم ہے کہ اج ساڈے ضلع رحیم یار خان دی معروف اور مشہور روحانی ہستی اور قریشگان خواجگان دے خاندان دے وچوں تاریخ ساز شخصیت جنہیں کو آکھ سکدوں خواجہ قبلہ گل محمد قریجہ رحمت اللہ تعالیٰ علیہ المعروف پیر بدھن سنگھ دا وصال تھی گئے جنازے واسطے اساں روانہ ہی سے ہی ٹائم سردار گڑھ اساں کراس کریں دے پے سے علاقے دی ساری بزرگ ترین شخصیت اور حضور قبلہ خواجہ درپاک غریب نواز دے صاحبزادے ہن حضرت پیر بدھن سنگھ رحمت اللہ تعالیٰ علیہ آکھوں انہیں کو اج 5 بجے انہیں دا نماز جنازہ خانپور سٹی پارک دے وچ پڑھیا ویسے اندر مناظر تو آکھوں انشاءاللہ عز و جل اللہ کریم شرکت دی سعادت نصیب فرمائیے سے تو آکھوں بھی لکھے سوں ہن اساں خانپور چوک تے پہنچی ہوئی تھا نماز عصر دا ٹائم تھی گئے مارکا نماز عصر پڑھ دے سے نماز عصر پڑھان دے بعد وال انشاءاللہ عز و جل اتھوں روانہ تھیندے سے 4:30 دا ٹائم تھیندا پہ اساری گھڑی دے مطابق نماز پڑھ گئی دیے سے تے اساں ہن وال روانہ ہی سے یہ خانپور دے وچ آپاں بالکل سٹی دے وچ انٹر تھی چکے ہوں اور انشاءاللہ عز و جل چند ہی لمحے کنوں بعد اساں پنڈال دے وچ داخل تھی ویسوں کہ جن کو سٹی پارک آ دین جتھاں کہ حضور دا نماز جنازہ پڑھنے رش بہوں ڈھیرے مارکا صحیح ہونی دی ارادت کافی ہے ماشاءاللہ تو بڑے دور دور تو لوگ اتھاں کر آئے ہوئے اور آمدے بھی پین مزید ایک نماز جنازہ دوجی نماز جنازہ قبلہ حضور پیر بدھن سائیں دی کوٹ مٹھانوی مغرب دی نماز کو بعد پڑھی ویسے اور آپ دا جسد خاکی انہیں گھنوئی دا ویسے تے اتھیں کر ہی آپ دی مزار شریف بنائی ویسے قبر مبارک کوٹ مٹھن شریف خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ دے قرب جوار دے ویچ یہ ایسا فائنلی پہنچ گئے سے ماشاءاللہ رش بہوں زیادہ ہے